اوئے، ایہہ لگدا شہروں کالو واپس آ گئی۔ اوئے اچھو، ایتھے کی کردا پیا؟ پہلے تاں میں گئی آں تیری مامی دے گھر تینوں لبھ کے، فیر میں گئی تیری ماسی دے گھر، فیر میں گئی تیری پھپھی دے گھر، تے توں ایتھے گوہ کھاندا پیا ایں۔ او توں مینوں کیوں لبھ رہی؟ توں تاں مینوں انج لبھ رہی کیویں بلی اپنے بچیاں نوں لبھدی۔ آ منہ بند رکھ، کوڑ دا کوڑ آ۔ تینوں پتہ سی نا، میں شہر گئی ساں ڈاکٹر بنن، تے ڈاکٹر بن کے ہن میں واپس آ گئی، تے ہن تینوں میرے نال ویاہ کرنا پوے دا۔ واہ، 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 تیرے نال پیار میں کرنا سی۔ جدوں توں گئی ہیں شہر ڈاکٹر بنن، تے تیری چھوٹی بھین نال مینوں پیار ہو گیا سی۔ اچھا۔ آ بو دی بو آ، تینوں تاں پنڈ چ کوئی خسرا نہیں پچھدا، تے توں ناں میری چھوٹی بھین دا لئی جانا ایں۔ آ بسنتیے، منہ اودھر کر۔ ہن کیوں منہ اودھر کرانا؟ میں تینوں کہہ رہیا منہ اودھر کر۔ اچھو، ایہہ تینوں صحیح کہہ رہی اے۔ ایس پنڈ وچ تے تینوں واقعی کوئی نہیں منہ لاندا۔ ایہہ تینوں اپنے منہ کہہ رہی کہ میرے نال ویاہ کر، تے چل ایہنوں ازما تے سہی۔ جے بسنتیے توں میرے نال ویاہ کرنا چاہنی اے، تے فیر تینوں میرا اک کم کرنا پئے گا۔ اوہ کیہڑا، دس؟ اوہ ایہہ کہ میری ماں دا سر دکھدا اے تے منہ سکدا اے۔ ہاں۔ ایہنوں توں چیک کرنا۔ اوئے، ایہہ کیہڑی وڈی گل اے میرے واسطے؟ ایہہ تے روز دا میرا کم اے۔ اوتھے میں شہر دے وچ بندیاں نوں چیک کردی ساں، تے چل تیری ماں تے فیر وی لیڈیز اے، میں اوہنوں جا تے چیک کر لینی آں۔ تے نالے گل سن، مینوں چشمہ لاہ لین دے۔ پنڈ چ ویکھ کے اگلے کہن دے خورے باہر دے بدو تے نہیں آ گئے۔ چل ٹر چلیے۔ چل آ۔ چل چل بھج، تیری ماں نوں تے چیک کراں، اوہنوں کی ہویا کھلا اے۔ رولیا، ایدھر آ۔ ہاں جی۔ اچھو کتھے آ؟ مینوں تے کوئی نہیں پتا، سویر دے گیٹوں باہر نکل گیا۔ اگے تینوں نال لے کے جاندا، اج کلا ای نکل گیا۔ لو، او آ گیا تہاڈا پتر۔ السلام علیکم خالہ جی، کی حال چال اے؟ ٹھیک ٹھاک اے، توں سنا۔ منہ پراں کر، منہ دے وچ کتے مکھی پیندی، لعنتی دے بچے آ۔ اچھو، ایہہ کون ای؟ ماں، ایہہ اوہی بسنتی اے جیندا ایس پنڈ دے وچ ساری دیہاڑی نک وگدا ہوندا سی تے تھاں تھاں تے لک لک کے پھلیاں کھاندی ہوندی سی۔ ہیں؟ اے مر جانی، ایڈی وڈی ہو گئی۔ ہاں بیبے، تینوں نظر کوئی نہیں آندا؟ کی تیری اکھاں دے وچ یرقان ہویا ہویا کہ کالا موتیا ای؟ او ماں، ایہہ وڈی ہون دے نال ایہہ ڈاکٹر وی بن گئی او۔ کہ ڈنگراں دی؟ او نہیں ماں، بندیاں دی۔ ایہہ تے تینوں چیک کرن واسطے آئی او۔ آ بسنتیے، ایہہ میری ماں نوں چیک کر۔ اچھو، ایہہ تے میں کم کرن آئی آں۔ کرنی آں میں تیری ماں نوں ہنے چیک۔ کر چیک۔ آ مائیے، اراں کرنا، پہلے تے تیری ناڑ چیک کرساں۔ اے، اکھاں وی کھول لینا۔ منہ ٹاڈ۔ آ جبھ وی باہر کڈ۔ اے اچھو، تینوں مبارک ہووے، جا تے مٹھیائی لے آ۔ او کاہدی؟ آ تیری ماں نوں بال ٹیون آ۔ او کی کہتا جی؟ اے کالو، کی توں میرے تے الزام لانی؟ جوان پتر میرا کول بیٹھا ہویا اے۔ استاد جی، جیہڑا تہاڈی امی نوں بال ہووے گا نا، مینوں دے دیا جے، میں ساری دیہاڑی پنڈ چ کھڈاندا پھراں گا۔ او بکواس بند کر۔ او بسنتیے، باہر آ میرے نال تے میں تینوں گل سمجھاواں ساری۔ باہر بور کوئی نہیں جانا، جیہڑی گل کرنی ایتھے ای کرنی اے۔ مینوں اچھو اک گل کراں، تیری ماں دے کریکٹر the تے تیرے کریکٹر دا اج پتہ چل گیا۔ تے میں اک بڑی وڈی بھل کر بیٹھی، جیہڑا ماں دے منہ نال ایہہ تینوں کہہ بیٹھی کہ میرے نال ویاہ کر۔ آ ویکھ، میری جان چھڈو دوویں ماں پتر، میں تیرے نال ویاہ وی نہیں کر سکدی۔ میں چلی آں، بھرا مگروں لوو کوڑے نہ ہون۔ او بسنتیے، میری گل تے سن، او گل تے سن جا بسنتیے۔ کلفی، او کلفی۔ او پراں مگروں لہہ توں۔ او گل سن، گل سن، کھوئے والی کلفی، ایدھر آ۔ پچھے ای لگ گیا توں تاں۔ میری سن گل، راتی توں اپنے گھروں نس کے آئی ایں، اپنا گھر چھڈ کے میرے بھرا نال، تے ہن ساڈا گھر چھڈ کے نس پئی ایں، کی گل، خیر؟ آودا منہ بند کر، مینوں تہاڈے گھر دے اصول نہیں پسند آئے۔ چپ کر، ایہہ کدھر آ گئی؟ آ بھٹی، آ کون اے گٹھ مٹھ نی؟ اوئے ساڈا اپنا مسئلہ، توں کیوں پچھن ڈئی سانوں؟ میں تے ایہہ سوچیا سی پتہ نہیں بھٹی دی بڈھی ہووے دی۔ تے نالے کوئی بڈھی کرے تے بھڑیا کوئی چج دی تے کرے، کوئی گبھرو جوان، سوہنی سنکھی، پنڈ والے تینوں شابشاں دیون آن۔ ہن میں وی تے تینوں آکھاں دی لکھ لعنت ای، بھٹی کوڑ دی کوڑ لے لئی اے۔ ستاں چلھیاں دی سواہ تیرے منہ دے وچ۔ اوئے میری کچھ نہیں لگدی۔ ایہنوں راتی میرا بھرا نسا کے آیا آ ڈھڈی والیوں لے کے۔ جداں دی آئی آں آودے ماں پیو دا گھر چھڈ کے تہاڈے گھر دے وچ، میرے تے چکر ہی نہیں پٹدے، میرا تے دل کردا میں ایتھے ڈگ پواں۔ آ بھٹی، گل سن میری۔ ہاں۔ اس پنڈ دی میں ڈاکٹر ہاں، تے ڈاکٹر ہون دے ناطے نال میرا اک فرض بندا ہے کہ میں آ چھوہری نوں وی چیک کراں۔ آ تے کر لے چیک، اسی کیہڑا تینوں کہندے نہ چیک کر۔ کرے نا۔ آنا وی ٹھڈ۔ آ منہ پٹ منہ، جبھ وی باہر کڈھ۔ آ بھٹی، تینوں مبارک ہووے، تیری بھرجائی نوں بال ٹیون آلا ای۔ او کلینگے، ایہہ تے راتی نس کے آئی میرے بھرا دے نال، تینوں کتھوں بال ٹین آلا ہو گیا؟ مینوں اس چیز نال کوئی لالچ نہیں، میں تینوں سچی گل پئی کرنی، اینوں بال ٹیون آلا بھاویں پچھلاگ گئی۔ ہاں؟ میرا تے کم ہے تہانوں دسنا، اگوں تہاڈا کم ہے، میں تے بھائی چلی آں۔ ہے کالے منہ والی، کہندی کی جاندی اے؟ فیر توں وی ہیں کیتی جاندی۔ ہیں نہیں کری جاندا۔ توں تدے ہی میرے بھرا نال نس کے آئی ایں پچھوں، سمجھ گئی ایں؟ میں وی کہیا میرے بھرا نوں تے ویکھن نوں کسے دل نہیں کردا، تے آ مٹیار لئی پھردا۔ ہن مینوں پتہ لگا تیرے چالے دا۔ اگے لگ ذرا، میں ایہہ گل اپنے بھرا نوں جا کے دسنی اے۔ اگے لگ، میں اک پیٹوں تیرے لئی تے۔ اور رانے، اچھو دی ماں گھر ہے کہ کتے باہر گئی ہے؟ او ہن باہر جان جوگی نہیں رہ گئی۔ کیوں، کی ہویا؟ اوہدی لت ٹٹ گئی یا بانہہ ٹٹ گئی ہے؟ لت بانہہ دی کوئی نہیں ٹٹی۔ ہور کی ہویا؟ جیہڑا تسی نواں چن چڑھایا نا، سارے پنڈ نوں پتہ چل گیا۔ او کی چن چڑھیا؟ او جیہڑی پنڈ چ نویں ڈاکٹر نہیں آئی، بسنتی؟ او آ گئی آ؟ ہاں۔ اچھا۔ اوہنے تہاڈی بڈھی نوں چیک کیتا وا تے او دسدی تہاڈی بڈھی نوں بال ہوون آلا۔ ہاں؟ ہاں۔ بال؟ ہاں۔ میرے تاں 5 سال ہو گئے نے آپریشن کرا تے بال کتھوں آ گیا؟ ہن سانوں کوئی نہیں پتہ، اوہنوں بال ہونا، اوہنوں جا کے پچھ لو۔ چلو پچھدے آں ایہنوں وی۔ ایہہ چنگا ہو گیا توں آ گیا، اج میرے دل وی بڑا گھبرائی جاندا سی تے سر نوں وی بڑی پیڑ سی۔ او بھلیے لوکے، میرے تاں 5 سال ہو گئے آپریشن ہویا ہے، تے تیرا دل کاہنوں گھبرا رہیا ہے؟ ایہہ رولے نے مینوں گل صحیح کیتی ہے؟ بالکل صحیح کیتی۔ 50,000 روپیہ دیویں گا تے میں تیرے گھر رہواں گی، تے نہیں تے نہیں رہواں گی۔ رولے نے مینوں جیہڑی گل کیتی، 50,000 دی گل نہیں ہے۔ اوہنے مینوں کہیا کہ تیری بیگم نوں بچہ ہون والا ہے۔ ساڈی ہن عمر ہے بچے جمن دی؟ تے بچے سنن دے تے کی کہن دے؟ جے ایہہ گل جھوٹی ہے تے فیر رولے نے مینوں ایہہ گل کیوں دسی ہے؟ کالو نی بسنتی، جیہڑی پنڈ چ ڈاکٹر بن کے آئی ہے، ایہنے اچھو نوں تے رولے نوں کہیا کہ تیری ماں دے بال ڈھین آلا ہے۔ السلام علیکم گھنٹی صاحب۔ وعلیکم السلام۔ میں تینوں پہلی واری ویکھیا، کتھے رہنی ایں؟ میں راتی آئی آں تہاڈے پنڈ دے وچ نس کے اک منڈے نال، تے نالے میں سنیا تسی اس پنڈ دے بڑے وڈے بندے ہو۔ اچھا، تسی نس کے ہی آنا سی، تے فیر میں مر گیا ساں؟ میری ذرا جہی گل دا پتہ لگا سی تے توں تڑفدا آ گیا سی، تے کڑی نوں کی کہہ رہیا ویں؟ او گنجی بلا، میں نالے تیرے کول انصاف منگن آئی تے توں میرے تے لعناں ماری جانا ایں۔ ہن توں کی کہنا چاہندی ایں؟ میں ایہہ چاہنی آں، بسنتی نوں تسی ایتھے منگاؤ، جیہڑا اوہنے میرے تے الزام لایا ہے نا، او واپس لوے۔ جیہدے نال نالے میں نس کے آئی آں نا، او منڈے نے مینوں رکھنا نہیں ہے۔ تے آپاں اوہدے بسنتی میں کی کرنا، آپاں بسنتی نوں ایتھے بلانے آں۔ او رولا آ گیا۔ او کتھے رہیا توں؟ سارے دن کتے خصی کردا رہیا، باہر کتیاں وانگوں بھونکدا رہیا۔ تہانوں میرے نال کی کم ہے؟ تیرے نال کم اے کہ جا بسنتی نوں بلا کے لیا، تے نال تیرا ابا کتھے ای؟ میرا پیو تے کم کار تے گیا ہونا ہے۔ او کدوں دا کم کرن لگ پیا؟ ساری زندگی تے میری کمائی کھاندا رہیا۔ تسی کیہدی گل کر رہے جے؟ اچھو دی۔ تے میں تے ابے دی گل کردا پیا۔ اچھا، جا بسنتی نوں بلا کے لیا۔ ٹھیک ہے۔ ہاں وے چاچا گھنٹی، مینوں توں سدیا اے؟ او رولا جیہا تے مینوں پیا دسے چاچے گھنٹی بلایا تینوں۔ کوئی طبیعت طبوعیت تیری ٹھیک ہے کہ خراب اے؟ تینوں چیک کراں؟ نہ، نہ، ایہنے تینوں وی کہہ دینا، تینوں بال ڈھیون آلا۔ ایہنے نہیں تینوں سدیا، تینوں میں سدیا اے۔ لکھ لعنت، کلموئی نہ ہووے تاں کوڑی۔ مدرو جئیا، جیہڑا تیں میرے تے الزام لایا اے نا، ہن اوہ مینوں گھر نہیں پیا رکھدا جیہدے نال میں نس کے آئی آں۔ چنو۔ ہاں۔ ٹینشن نہ لے، میں تیریاں ساریاں گلاں اوتھے کھلو کے سن لئیاں۔ تے ہن میرا بھرا نا تینوں گھروں نہیں کڈھ سکدا۔ اوہ کیویں؟ آہ کال کڑچھ نہیں بیٹھی، جیہڑی ایس پنڈ چ ڈاکٹر بنی پھردی آ۔ ہاں۔ میں گیا سی لاہور میو ہسپتال۔ جدوں میں ایہدی جا کے موبائل تے تصویر دکھائی نا وی میں ایس ڈاکٹر صاحب نوں ملنا، اوہ کہندے، "کیہڑا ڈاکٹر صاحب؟" میں کہیا، "ایہہ۔" اوہناں مینوں بھیج تا اتلی منزل تے، جتھے رچا بچا کلینک نہیں بنیا ہوندا، ہاں۔ جتھے بچے بُچے ہوندے آ۔ جدوں میں اوتھے پہنچیا، میں وڈی لیڈی ڈاکٹر نوں ایہدی تصویر دکھائی۔ اوہنے کہیا، "بھائی، ایہنوں کی کہنا توں؟" میں کہیا، "جی، ساڈے پنڈ دی ڈاکٹر اے۔" کہندی، "منہ بند رکھ، تیرے پنڈ دی ڈاکٹر۔ ایہہ میو ہسپتال دیاں جیہڑیاں لیٹریناں نیں، ایہہ اوہ صاف کردی آ۔" ہائے۔